هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد وعجل فرج رب صلی علی محمد وآل محمد الہی صف ماتم وچھائی اپنی عظیم بارگاہ قبول فرما میرا اللہ بانیان مجلس دے جتنے مرحومین اس علاقے دے اس پنڈ دے جتنے مومنین و مومنات سادات و غیر سادات اس دنیا تو چلے گئے اس ذکر دا صدقہ مرحومین دے درجات مزید بلند فرما جتنے بزرگ سخی حسین دی مجلس اشتورائن میرا اللہ شفائے کلی عطا فرما جتنے ماتمی بھرائن قدم قدم تے محافظت فرما ایک بہت بڑی دعا منگن لگا ویکساں کتنے امین آکسو میرا اللہ جتنے ہاتھ تواڈی بارگاہ چٹھے اس ذکر دا صدقہ انہوں بہت جلد زواری کربلا نصیب فرما ساریاں دعاواں دی ہکو دعا ہے مشکل دور شیان حیدر قرار تے اس ذکر دا صدقہ ساڑے پردے علی حقیقی وارث بقیت اللہ امام زمن دا جلد ظہور فرما دعاواں دی قبولیت واسطے ایک صلوات باواز بلند کرنا امام ششم فرمائندے جڑا بندہ ساڑے ذکر اچ بہ کے ساڑی ذات تے بلند درود پڑھے اس مومن دے رزق اچ کدی کمی نہیں آ سکتی باواز بلند اجازت ہے جناب مجلس پاک دا آغاز بڑے پیارے بھائی استعال بھائی عمران شاہ جی دے حکم دی تعمیل توڑے چہریاں دی زیارت سیدہ دے پتر دی نوکر دی فہرست میرا تے توڑا نام درج ہو گیا جتنی دیر بادشاہ دے ممبر تے کھلونے جتنا وقت اس ممبر تے کھلونے جتنی نوکری ہے وہ نوکری خلوص نیت نال ہے اور جڑے بندے جان دے ہو کہ شبیر دا ذکر بڑی فضیلت دا مالک ہے اور جڑے بندے جان دے ہو کہ اس ذکر اچ بولنا بھی بڑی عبادت ہے بزرگ ذاکرین فرمائندے ہوندے آئین بھئی وہ ذکر ہے جس ذکر ساہ لئیے تو عبادت ہون بزرگاں دعا نہیں کرنی تے کہیں کرنی اگلے جملے تے بھئی ایک لحظہ بندہ سوچے اور علی آلے نہیں سوچنا تے کہیں سوچنے سے ایک سیکنڈ بندہ اگر بے کے سوچے نا بھئی جس ذکر ساہ لئیے وہ ذکر عبادت ہے تے اس ذکر زبان ہلے تے عبادت دا معیار کتنا بلند ہے پھر وہ کتنی وڈی عبادت شمار اسی کتنی وڈی عبادت لکھی جاسی تو جڑے عبادت دی نیت تے بیٹھے ہو ایک درود تلاوت فرماؤ تے میں مجلس پاک دی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد للہ رب العالمین السلام تو والسلام علی اشرف الانبیاء والمرسلین جے فوج دٹر جرنیل ونجے اللہ مان دنیا لی دیاں راضی ہونے میں نوکرس جعفری صاحب انہاں دی ہائے بلند ہو گئی
عزادار مکانے شامل ہو گئے. میں خطبے دے بعد عادت نہیں عبادت اس ویڑے دا وین کردہ رہنا. جڑے علی دیاں دھیاں تے پترہ نو روین آئے ہو میں ایک سطر شروع کیتی ہے. جے فوج آدھا پیا کر دید فرات تو ساڈ ماریں تے عباس دیاں بھر جائیاں. رو کے آدیان غازی جنگ مک گئی ہے. وقت کیوں لٹے سانو خیمے آنے. ٹھہر دیا لی دیا را دیوں نے میں نوکر ہاں سائیں. پردہ پیا کر دید فرات تو ساڈ ماریں تے عباس دیاں بھر جائیاں. فرات آلے پاسے منہ کر کے رو رو کے آدیان غازی جنگ مک گئی ہے. وقت کیوں لٹے سانو خیمے آنے. بی آدھی غازی آویں میں کلی رہ گئیاں. ایک وین میں ہور کرنا چاہنا میں نوکر ہاں سائیں پورا پڑھ دینا سائیں. پڑھدا پیا جے فوج دا ٹر او جرنیل ونجے تھی ویندیاں ختم لڑائیاں. اوہ لے گیا ہے جیندیا سی اتے ٹریاں وطن تو زہرا. آدھا پیا کر دید فرات تو ساڈ ماریں تے عباس دیاں بھر جائیاں. رو کے آدیان غازی جنگ مک گئی ہے. وقت کیوں لٹے سانو خیمے آنے. بی بی آدھی غازی کلی رہ گئیاں. میڈے مان مک گئے میری چادر لہ گئی ہے. چونکہ میں اے ہاتھ بدن سہی تھوڑے دن ہوئے میں شام اور کربلا دی زیارات تو واپس آیا. ایک وین میں ہور کرنا چاہنا بزرگاؤں چٹیاں دہڑیاں لے ہوں جتنے عزادار بیٹھے ہو نا جڑے ماں بندیاں جھولیاں چوئے دکھ سن دے آئے ہو. روین آلے ادا محرم شبیر خیمے دے بوہے تے عباس میدانچ جدو غازی گھوڑے دی واگ ولائی چودھارو حملہ ہویا. حضرت عباس سے حملہ ہویا تے غازی نو گھوڑے تو لاہن پہ گیا. اس ویلے فضل دے بابے منہ خیام آلے پاسے کیتے پردہ پیا عباس نے لہن دیا حقل ڈیتی تے شبیر کوئچ سہرا دے. غازی یادے پہ آیا کھالا نہ ہو گئے نیدوں میں بازو کلام ہے. کریے وین سائی جڑے بزرگو تو اڈے اندازے پہ آؤ کھالا نہ ہو گئے نیدوں میں بازو کلام ہے. سیدہ میری مدد کرے آئے میں نہ تو اڈی دعا دا وین سمجھاوا. غازی آدھے میں نو اپنی ماں تدا فکر نہیں ہوا. میں نو فکر نہیں آن دی ماں. فضل دا پیو پیا دے 9 لاکھ دے وچے ہون کے بنسی ہوا میری سین دی پا. دھیاں علی دیاں راضی ہولنے نوکرہ ہاتھ کیوں بندے ہو میں تا نوکرہ غازی آدر میں نوں اپنی ماں تدا فکر نہیں ہوا. میں نوں فکر ایان دی ماں. غازی آدھے 9 لاکھ دے وچ ہون کے بنسی ہوا میری سین دی پا. ایک وین ہر کے سنیا
علی دیاں دھیاں توڑے تے راضی ہوویں جڑا غازی گھوڑے دی زین تو لتھے آدیا کا جلدی آ غلام جان پی آئی شبیر دی پاک دے پیچ کھل کے گل چین کرن علیہ دعا کیتی کرو شاءاللہ کسے دا جوان بھرا نہ مرے بھرا مردے پہ ہوویں تے بھرا کمر تے ہاتھ رکھ کے آدھے لوگوں دعا منگوا میری کمر دا زور مکیا ویندے روے نالے اوکھا تے بھاویں سوکھا شبیر اتھے آیا جتھے غازی دی لاش آئی اتھائی ہر بندے وین سنیا جڑا شبیر ارادہ کیتا میں غازی نو چاواں لاش کمبیت عباس آدھین میری لاش نہ چاہ میں اکبر نہیں تے عباس نے رو فرمایا غازی آدھے میں ڈہ دریاں جے میں ٹیک کے تلیاں تو سا اوکھا اکبر جے مکان دے میں تحق وین میں اور کرنا چاہنا شبیر ارادہ کیتے میں غازی نو چاہاں لاش کمبیتے ہولے ہولے آواز آئیے میری لاش نہ چاہ او مال خیمے ونجوا اوہ نکلیاں زہارا جا غازی یادائی بہو ڈریاں ہویا مرحبا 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 کرنا وین نہ لکھ لکھ بار جتنی باری آنکھو غازی یادیان میری لاش نہ چاہ او مال خیمے ونجوا ہے نکلیاں زہارا جا فضل دا پیوا دائی بہو ڈریاں ہویاں فوجاں تو تیریاں بھیڑا تھے ایک باری منت ہے بھائی جتنے ہلکے دے ماتمی ہو ہاتھ بلند کرے بھائی جڑے ہلکے دے ماتمی ہو اللہ واسطے ہاتھ اس تو بلند کرائیں اور کوئی ماتم کرے نہ کرے تو سماتم ضرور کرے آئے پیر صابر شاہ جی بہلالے اللہ درجات مزید بلند فرماوے اتھائیں ایک وین کر دے ہوندے انوہ دن شبیر انہیں سیدہ دے غازی ایک گل تو ہی کیتی ہے ایک سوال میں ہی کرنا ہے غازی آدھے مولا حکم کرو رننے شبیر تے وین کر کے آدھے ہے دستور رسواراں دا او لاندے کوچ دے وچ ہاتھ پایا حسین سیدہ دے تو کیویں لتھے دس غازی ماتم دوویں بازو کلا صدقہ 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 جوڑا ہوتے ایک ستر نو کرا رنن حسین تے وین کر کے آدن ہے دستور رسواراں دا لاندے کوچ دے وچ ہاتھ پا تو کیویں لتھے دس غازی وہ دونے بازو کلام کیڑا بندے جڑا ہے نہ کرے عباس وین کر کے دن کیا دساواں پہلے سار جھڑیا او پچھے بائی جھڑیا پچھے پھاس گئے پیر رکھا ہے المالا دے مینو بابیا بھی علی دی راضی والے اکبر دا بابا توڑا پرسہ قبول فرماوے جتنی اکھا جتنے آنسو حضرت عباس دیا دکھاں چ وسن سائیں اے اکھ دنیا دے کسے غم میں چنہ وسے بار بار دعا کر رہے ہیں میرے اللہ جنہ دے سالے ثواب واسطے صف ماتم وچھائی گئی اور اس علاقے دے جتنے مومنین و مومنات اس دنیا تو ٹر گئے میرا اللہ اس ذکر دا صدقہ انہ دکھاں دا صدقہ مرحومین دے درجات مزید اکھی صاف کر کے ہنجو پونچ کے عالیہ سین دی ذات صلوات سارے تلاوت فرمائش مجلس ازادی قبولیت باہر میں آقا دی آمد و سلامتی واسطے ہکو درود پڑھو تے سارے مل کے باواز بلند ہو نعرہ تکبیر خالق اکبر دا نام بہت بلند ہے جتنا بلند چاہے سو عبادت اتنی عظیم ہو سی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت جنہ امام علی یہ ہاتھ بلند کر کے غازی عباس تے علم نو سلام کر سو جرت نال ہر بندہ بولے حیدری عبادت دا میرا ایک قصہ مکمل ہو گیا ساؤنڈ والے بھائی اس نو ٹھیک رکھ ٹھیک نہیں رہ سکتا تے بند کر دے بغیر ساؤنڈ دے ہی پڑی جاسی عبادت دا ایک قصہ مکمل ہو گیا عبادت دا دوجہ حصہ مکمل کرنے واسطے
میں نبیاں دے سلطان نبی دے فرمان تے عمل کر دیاں کہ ساڑیاں مجلساں نو زینت دیو میرے بھیرا علی دے ذکر لا۔ ایک دو قصیدیاں دے میں حکم نے، ایک ادھا قصیدہ میں اپنی مرضی دا پڑھساں، او دے بعد ذکر مصائب تے تہاڈا سلام کرساں۔ بڑا کریم ہے حسین، بڑا لجپال ہے اکبر دا بابا۔ کتنا کریم ہے حسین، بندے مجلس حسین دا بندیاں نو پتہ ہوئے نا، اشتہار لگے سائیں اعلان ہوئے، بندے دنیا دے کام کاج چھوڑ دیں، جڑے ضروری کام ہوئے نو بندے چھوڑ کے شبیر دی صف تے کیوں باندھن؟ وہ اس وجہ تو باندھن کہ بطول دا پتر بڑا وڈا کریم ہے، بڑا وڈا موجز نما ہے اکبر دا بابا۔ اور جیڑا خصوصاً اللہ نو واسطہ دیندہ ہے نا 14 دا تے وہ دی کوئی دعا رد نہیں ہوندی، وہ جس بندے دی کوئی دعا رد نہیں ہوندی اور پھر وہ وسیلہ حسین دے ذکر نو بڑھاندہ ہے، اس نو تے پتہ ہے نا کہ حسین کیڈا کریم، وہ پھر اللہ نو واسطہ دیندہ ہے، وہ دیاں جتنیاں پریشانیوں میں نو حسین دے صدقے دور ہو جاندی، وہ دیاں جتنیاں مشکلوں میں نو اس ذکر دے صدقے نہ 14 دے صدقے اللہ اپنی بارگاہ چو دور فرما دیندہ ہے۔ 4 17 تو آغاز مجلس دا، ان 4 17 دے بعد ایک 2 17 قصیدے دی تلاوت کرن لگا۔ اندھیرا ہوتا ہے لحد میں ضیاء نہیں ہوتی، پھر سن لو، اندھیرا ہوتا ہے لحد میں ضیاء نہیں ہوتی۔ میرے سامنے پڑھے لکھے لوگ تشریف فرماؤ، 2 17 اگر 2 لفظ مشکل لگن میرے بھراواں نو تے میں دس دینا صحیح۔ لحد دا میں ہوندہ ہے قبر، ضیاء دا میں ہوندہ ہے روشنی۔ ان کچھ بندے پریشان ہو گئے، انہوں نے شرازی فضائل ہی قبر تو شروع کر دیتا ہے، اگے ان پتہ نہیں ہونا کی ہے، مگر اگلی گل تے تواڈے چہرے انج کھلنے جو گلاب دا پھل ہوندہ ہے، چونکہ حسین والے جو بیٹھے ہو۔ میں بار بار آکھ رہا صحیح، اندھیرا ہوتا ہے لحد میں ضیاء نہیں ہوتی، جتنے توڑی تسی توجہ نہیں کرنی میں یہ 70 آکھ دے رہا ہے، اندھیرا ہوتا ہے لحد میں ضیاء نہیں ہوتی۔ کوئی بندہ تے میرے تے سوال کر سکتے نا، نجم شرازی تو ممبر حسین تے کھلو کے بار بار آکھ رہے ہیں قبر وچ اندھیرا ہوندہ ہے، قبر وچ اندھیرا ہوندہ ہے، کوئی دلیل ہے؟ دلیل دیواں، دلیل تے حسین دا نوکر نہ بولے تے کون بولے؟ اندھیرا ہوتا ہے لحد میں ضیاء نہیں ہوتی، کیوں؟ کفن کے ساتھ جو خاک شفا نہیں ہوتی۔ سبحان اللہ۔ حیدری یا علی علیہ السلام۔ پہلا قصیدہ جناب نو پاک سیدہ دی عزت دا سناویں لگا، محمد دی بیٹی دی عظمت دا سناویں لگا۔ اور جیڑا بندہ عزت سیدہ جاندہ اختیارات سیدہ تے 2 4 17 میں ملک دے ہر ممبر تے پڑھیاں اور بڑی خیرات ملی میں نالیہ دی دہلیز تو اے دے بعد پھر ایک قصیدہ حکم دی تعمیل او دے بعد ایک قصیدہ میری مرضی دا تے پھر ذکر مصائب، سارے اندر دل ہوئے تے پڑھی عظمت سیدہ سے۔ پچھلے ہوں تو آڈا بھی موڈ ہے صحیح؟ اچھا بسم اللہ۔ کل بزم کائنات ہے، بڑا سلجھا مجمع عمران شاہ جی، بڑیاں سونیاں 17 میں نہ دے حوالے کر لگا۔ کل موضوع توضیح یہ سمجھ لو بھئی میں عظمت سیدہ پڑھن لگا، میری طاقت نہیں، میری جرت نہیں میں محمد دی بیٹی دی عزت پڑھ سکاں، مگر ایک خیرات جڑی بی بی دے پتر عطا کر دین صحیح، اس خیرات دے تحت کل بزم کائنات ہے زہرا کے ہاتھ میں، کل بزم کائنات ہے زہرا کے ہاتھ میں، کل بزم کائنات ہے۔ لو جی رلے آئے میرے نال، میں 2 3 دفعہ 70 دہرائیے، ایک دیوار تن نال رلا کے تواڈے کو لکھوا کے تے میں فرد ثانی آکھن لگا، میں بار بار آکھ رہا کل بزم کائنات ہے زہرا کے، نہیں بول سوتے پتہ لگ سی با کتنے سمجھ آئیے، کل بزم کائنات ہے زہرا کے۔ ایک باری پچھلے ہی رلو تے میں اگلی 70 توڑے ذہنہ دے حوالے پہ کر داں، کل بزم کائنات ہے زہرا کے، کل بزم کائنات ہے زہرا کے ہاتھ میں، شیر خدا کا ہاتھ ہے زہرا کے ہاتھ۔ بڑی مہربانی سے بہت شکریہ، شیر خدا کا ہاتھ ہے
زہرا کے ہاتھ میں کل بزم کائنات ہے. قصیدہ میں تقریباً 6-7 مہینے ہو گئے صحیح میں ممبر تے شروع کیتا. بابا جی کٹھے کربلا آئے پھر اوتھے جڑی شے پڑھی جاوے جڑیاں 17 پڑھیاں جاویں انہاں تے کوئی وکھرا ترس ہوندا ہے کربلا لے. اوتھے بھی میں 17 تلاوت کیتی تے میرے حصے دی میں خیرات اتنی ملی علماء نے ترس کیتا. وہی 17 تلاوت کر لگا تے آخر تک دعا لین لگا. میں بار بار آخر ایسا ہی کل بزم کائنات ہے زہرا کے ہاتھ میں, شیر خدا کا ہاتھ ہے زہرا کے. اچھا بولے شیر خدا کا ہاتھ ہے زہرا کے, شیر خدا کا ہاتھ ہے زہرا کے. ہاتھ میں 10 محرم ذہن چ رکھے آئے, سرکار حسین دی کریمی ذہن چ رکھے آئے. میں سردار حسین دی پاک امہ دا مقام پڑھن لگا. سر پہ رومال باندھ کر شبیر نے کہا, سر پہ رومال باندھ کر شبیر نے کہا جاہر تیری نجات ہے زہرا کے ہاتھ. جاہر تیری نجات ہے زہرا کے ہاتھ میں, شیر خدا کا ہاتھ ہے. بی بی دی عزت بلند تر صلوات. طبیعت فریش ہوئی ہے جناب. قصیدہ ایک سوزیہ نال پڑھیے اور جناب نو سرکار حضرت عباس دا خطبہ سنائیے. 2-17 پڑھ دو نا, 17 دے بعد بابا جی نا تو مزاج چیک کر کے پھر 17 پڑھ دیں گے. کون ہے حضرت عباس؟ جیڑا بندہ مرشد عباس کے علم نو جھوک کے سلام کردہ ذرا سر چاہے ایک 17 شروع پہ کردہ کہ اس شیر سا جہاں میں کوئی شیر نہیں ہے. ان میں نے سمجھ نہیں آ رہی بطن سردی لگی ہے یا گرمی لگی. میں ان قصیدہ پڑھتا بھی جیڑی شیطان لگی وہ دور ہو جائے. جی ٹھاڈ لگی ہے بسم اللہ کہہ رہا صحیح تو چلو کچھ ویکھ رہے نا جی بھائی پتہ نہیں شرادی پڑھو کی ایسی سنو کیاں. میں ایک 17 نہیں پڑھتا, میں ہوں تھوڑے دلوں تے نقش کردا صحیح جتھے یاد آوے دعا کر دے. بسم اللہ جی بسم اللہ جی بسم اللہ بسم اللہ. صرف 5 چلو سیدہ نہیں مننیاں تو کہیں مننی. جو حضرت عباس دا خطبہ پڑھ دے صحیح. میں 17 کا کیے کہ شیر سا جہاں میں کوئی شیر نہیں ہے. 5 بندے ہی سمجھو تے ہون راضی ہیں. ہون سید فرنٹ تے بہ گئے, ہون ٹینشن ہی کوئی نہیں. کوئی بول لے یا نہ بول لے سید بول دا رہا سید نال تے پڑھ دے سائیں. اس شیر سا جہاں میں کوئی شیر نہیں ہے. ایک باری پھر سنو تے قصیدہ شروع ہے. اس شیر سا جہاں میں کوئی شیر نہیں ہے, عباس کے تو نام میں بھی زیر نہیں ہے. سبحان اللہ. ایتھے آؤ تہاڈا مزاج سنن دا صحیح, یہ معیار ہے تہاڈے سنن دا. اتنے بیدار ہو تو پھر 17 رکھیے سا. مہربانی جوانو, مہربانی چاچا جی, مہربانی جی. اتنے بیدار ہو نا تو پھر سان بھی پڑھن دا پتہ لگے تو لطف آوے. اس شیر سا جہاں میں کوئی شیر نہیں, عباس کے تو نام میں بھی. ایک جملہ اور پڑھیے تو سنائیے دے بعد میں قصیدہ پڑھنا صحیح. انڈیا دے ایک شاعر نے ایک مقرر نے جناب بلال کاظمی صاحب جوانہ دا جنہ دا سوشل میڈیا نال صحیح واسطہ ہے. انہاں دا ایک جملہ بڑا خوبصورت ہے اور میں 10-15 دن تو ممبر تے پڑھ رہے ہیں اور میں کو اتنی دعا مل رہی ہے غازی دا صدقہ. میری سوچ تو زیادہ پھر قصیدہ پڑھنے چاہیے آسانی ہے. 1 سیکنڈ دی گل دا جواب ذرا دیو. ایک چہرے تے کتنیاں اکھاں ہوندیاں؟ پھر بولو کتنیاں؟ 2. کربلا دے میدان وچ لشکر لکھیا گیا کم از کم 9 لاکھ. بندہ چپ رہا تے میں دکھ لگ سی. 9 لاکھ لشکر ہوئے تے اکھاں کتنیاں ہوئیاں؟ 18 لاکھ. ہو فرما رہے ہیں کہ کربلا دے میدان وچ جیڑا 18 لاکھ اکھاں چو نیندر کھو لوے اس نو حضرت عباس. تو ہاتھ کیوں نہیں اٹھیا جڑا ہاتھ عزت عباس سے آندا؟ مہربانی بھائی, مہربانی بھائی, مہربانی بھائی, مہربانی بھائی. بولو حیدری.
کربلا دے میدان جیڑا بادشاہ، کیا بات ہے جناب تھوڑی، ہون مزاج آئے نا اس مقام تے، اس معیار تے، بسم اللہ جی، بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ، ٹھیک ہو، جیڑا بادشاہ کربلا دے میدان 18 لاکھ اکھاں چو نیندر کھو لوے، اس بادشاہ نو حضرت عباس آدن سے جوانا، اس جلالیاں لے نو سخی عباس آدن. لو ہون پڑھئے قصیدہ سائیں. 10 محرم میدان کربلا، ڈھیر سارا لشکر، اس لشکر چو کچھ بندیاں گلہ کیتی ہو، نہ کیا ایک پاسے لکھن دا لشکر ہے، ایک پاسے گھوڑے سوار آ رہے، چلو تعارف پوچھئے دی عزت کتنی ہے، دا مقام کتنے، دی فضیلت کتنی ہے، دا مرتبہ کتنے. انہاں 9 لاکھ کے بعد کہ حضرت عباس سے سوال کی تو نہ کہ بھئی اتنا جو لشکر ہے، اتنے لشکر والے پاسے تسی اکلے آ رہے ہو، ذرا اپنا تعارف تے کرواؤ، تہاڈی فضیلت کتنی ہے، تہاڈا مقام کتنا ہے، تہاڈا مرتبہ کتنا ہے. ام البنین دلال دے چہرے تے باب علی دا جلال آیا. غازی عباس جڑا کربلا دے میدان وچ 9 لاکھ نو تعارف کروایا. دل ہوئے تے پڑھیے صدر سائیں. تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں کیا ہوں، تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں کیا ہوں، تم کیسے سمجھ پاؤ گے، پچھلے مائک دا تھوڑا جا آواز کھول دے، تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں کیا ہوں، تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں کیا ہوں، تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں کیا ہوں، تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں کیا ہوں، تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں کیا ہوں، تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں کیا ہوں، تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں کیا ہوں، تم کیسے سمجھ پاؤ. حضرت عباس فرما رہے ہیں کربلا دے میدان تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں. نہیں نہیں نہیں، ادھیاں بندیاں کم از کم لفظ آکھنے تے اگلی سطر دا لطف ایک لوے موجزہ بھی خیال مالے دا غازی پہ دن تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں کیا ہوں. 9 لاکھ چو آواز آئیو نہ کہ اپنا تعارف آپ کرواؤ، اپنا تعارف آپ کرواؤ تے غازی پہ دن آؤ ڈساواں. تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں کیا ہوں، سارچو پاؤ گے میں کون ہوں کیا ہوں، میں فاطمہ زہرا کے مصلے کی دعا ہوں. کوئی نہیں، بسم اللہ جی، بسم اللہ. حیدری علی علیہ السلام، حق بسم اللہ کرا صحیح. حیدری سبحان اللہ سبحان اللہ. تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں کیا ہوں، تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں کیا ہوں، میں فاطمہ زہرا کے مصلے کی دعا ہوں، میں فاطمہ زہرا. آگے سفر کریے صحیح تھوڑا جی. غازی عباس فرما رہے ہیں تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں کیا ہوں. المالا پیادہ ہے میں فاطمہ زہرا کے مصلے کی، اچھا بولے ہیں میں فاطمہ زہرا کے مصلے کی دعا ہوں. 9 لاکھ چو ایک بندہ کے ودیا تے غازی عباس نو پیادہ ہے اتنا لشکر لے کے تواڈے نال لڑن آیا، اتنا لشکر لے کے تواڈے نال لڑن آیا، اتنا لکھاں دا لشکر تواڈے نال لڑن آیا. لڑن دا نام آیا تے غازی دی اکھ چک پا کے پیادے خیمے میں جو بیٹھا ہے وہ رحمت ہے خدا کی. جاگی جاگی جاگی، مہربانی جی مہربانی جی مہربانی جی. اللہ اکبر. ہاتھ سلامت رہا، ہاتھ سلامت رہا، کسی دے محتاج نہ ہوئے. بڑی مہربانی سائی. میں نتیجہ پہ دینا. عباس فرما رہے ہیں تم کیسے سمجھ پاؤ گے. 17 بار بار دراونے دا مقصد ہے بھئی پچھلا منظر ہی تواڈے ذہن وچ رہے تے اگوں لطف آوے. غازی پہ دن تم کیسے سمجھ پاؤ گے میں کون ہوں کیا ہوں، میں فاطمہ زہرا کے مصلے کی دعا ہوں. اس کہ تواڈے نال لڑن آیا تے غازی پہ دن خیمے میں جو بیٹھا ہے وہ رحمت ہے خدا کی. وہ رحمت ہے خدا کی، مجھ سے نہ الجھنا کبھی میں قہر خدا ہوں. ایتھے نعرہ بندا ہی تہاڈا نعرہ پچا گیا. بازو بلند کر کے بولیا بھئی سارے علی علیہ
अलैहिस्सलातु वस्सलाम बड़ी मेहरबानी साईं ते बहुत बिस्मिल्लाह साईं मालिक कदे रिज़्क़ च मज़ीद इज़ाफ़ा फरमावे पाक सैयदा जितने आए बैठे मेरा अल्लाह इत्थों झोलियां भर के उठी वनगाजी पा दे मुझसे ना उलझना कभी मैं लंगर बादशाह दा शुरू हो गया है मेरा दिल इस कसीदे दे कोई 15-20 शेर पढ़े जान ते लुत्फ आ रहे तुहानू भी ते मैनू भी आ रहे कि सतर हुण पढ़ते नहीं तुहाडे दिलां ते नक्श करदे हैं मुर्शद पढ़न वाले पढ़ते रहंदे जी असीं दीवारां ते लिखदे हां दीवारां ते लिखी शै मिट ही सकदी ये पेंट होए अगले साल कोई होर हो जासी लिखी गल मिट जासी मगर दिल होवे अली दे नौकर दा आए उस दिल ते फजीलत होवे हजरत अब्बास दी दर्ज फिर वो बंदा मुसल्ले ते बवे ते दुआ कर देवे गाजी मातमी हल्के च खलोवे दुआ कर देवे अलम थले खलोवे दुआ कर देवे मजलिस च बवे दुआ कर देवे हो जानिए किरण वाले मेरे पहली सतर ते मेरे पहले हिस्से दे फजाइल दी मजलिस हजरत अब्बास 9 लाख वाले पासे टुरे गाजी टुरदे गए फौज हटदी गई गाजी टुरदे गए फौज हटदी गई गाजी टुरदे गए फौज हटदी गई फुरात दे किनारे ते खलो के हजरत अब्बास 9 लाख दे पासे वेख के पया दिल मुमकिन है तो आकर कोई अब कब्जा छुड़ाए ओ जियो सदके बाजू बुलंद करके बोलो हैदर हैदर जुर्रत नाल बोलो हैदरी बड़ी मेहरबानी बहुत शुक्रिया सैयदा राजी होवे अगली सतर ते इमरान शाह जी उस बंदे मेरे हक च दुआ करनी है जेड़ा बंदा मुहम्मद दी धी दी इज्जत नू जानदा है जेड़ा बंदा जानदा है कि जनाब सैयदा दी दुआ दा ना है सरकार हजरत अब्बास मैं फिर 17 दुआवन लगा जे तुम कैसे समझ पाओगे मैं कौन हूँ क्या हूँ मैं फातिमा ज़हरा के मुसल्ले की दुआ हूँ गाजी पैदल मुझसे ना उलझना कभी मैं कहरे खुदा हूँ फुरात दे किनारे ते खलो के ते गाजी 9 लाख दे पासे वेख के पया दे मुमकिन है तो आकर कोई अब कब्जा छुड़ाए क्यों वजह कर कोई अब कब्जा छुड़ाए दरियाओं का मालिक हूं मैं दरिया पे खड़ा हूं दरिया सारे बोलो है दरी बड़ी मेहरबानी बहुत शुक्रिया बहुत शुक्रिया एक सतर होर पढ़िए चलो म्यार एडे सोने तुहाडे बुलंद हो गए मैं फिर पढ़ देना मुमकिन है तो आकर कोई अब कब्जा छुड़ाए मुमकिन है तो आकर कोई फिर रखो हाँ अब कब्जा छुड़ाए दरियाओं का मालिक हूँ मैं दरिया पे खड़ा हूँ दरिया हजरत अब्बास जिसले बाबे अली दे लहजे च बोले इन्हां बच्चों ते थोड़ा कंट्रोल रख सुनियाज हुसैन मेहनत रब ते टुट गया तो फिर पढ़न दा फायदा ही कोई नहीं हजरत अब्बास बोले बाबे अली दे लहजे च ते 9 लाख च बिल्कुल खामोशी एक पासे अली दा जलालियां दा पुत्र आई एक पासे लश्कर आई हुण एक बंदा लश्कर चुगे वधिया ते हजरत अब्बास दे सामने पे आदा इतनी फौज है इस फौज चो कुछ बंदे हो जानी है दुआ इस फौज चो कुछ बंदे अगे आए ते जंग हो जासी जंग होसी ते होसी क्या तुसी हकल हो ए 9 लाख है 9 लाख दा ना है ते गाजी दी आंखें चक पा के पे दिल किस शख्स की जुर्रत है मेरे सामने आए चलो तुम कैसे समझ पाओगे मैं कौन हूँ क्या हूँ मैं फातिमा ज़हरा के मुसल्ले की दुआ हूँ मुझसे ना उलझना कभी मैं कहरे खुदा हूँ दरियाओं का मालिक हूँ मैं दरिया पे खड़ा हूँ नतीजा पे देना तेगाजी पे दे किस शख्स की जुर्रत है मेरे सामने आए फिर रखो क्यों वजह मेरे सामने आए अब्बास हूँ एक पल में मैं तुम सबको मिटा दूँ सुभान अल्लाह से तुहाडे सुनन दी क्या बात है साईं जितने हाथ उठे नो आज दे दिन दा सदका किसी दे मोहताज ना हो 35-36 मिनट हो गया मैंने पढ़ दिया अजे को 20-25 मिनट मैं होर पढ़ना एक कसीदा मैं होर पढ़ लगा चूंकि मेरे भिरा दा हुक्म है इमरान शाह सक्का भिरा है वो जो आखे वो हुक्म की तामील होंदी है सर और तुहाडे हुक्म की भी तामील हो रही है तुसी दुआ ही एडी सोहनी कर रहे हो मैं बिस्मिल्लाह करन वो तुहाडी पर्ची खराब गई ना करन जी
اچھا نہیں کرتا سیٹنگ کر لے سائیں گھبرا نہیں یہ تسی کوئی اور کاٹ کے دے سکتے 19 سفر کتھے جی کوٹ بابا تکی شاہ دی کوٹھی تے آئے میں کہ دے جا اچھا وہ بھی سنا جی وہ بھی سنا آجی 19 سفر بشرط زندگی کوٹھی تکی شاہ جی تے ٹائم دی سیٹنگ کر لے سائیں وہ پھر دوڑے لالے تو شام سیٹنگ کر لے سی بندیاں نے پتہ نہیں لگا جو عزت حسین کی ہے بندیاں نے سمجھ نہیں آئی جو بطول دے پتر دا مقام کتنا ہے گال سخی حسین دی ہوئے قصیدہ سخی حسین دا ہوئے فضائل حسین بادشاہ دا ہوئے تے گال شیعہ سنی بھرامہ دی ساتھ جی ہے حسین صرف شیعہ دیتے نہیں نا حسین ویکھو نا گال سخی حسین دی ہوئے تے گال محمد بادشاہ دے پتر دی قصیدہ پڑھن لگا صحیح پریشان نہ ہو تے گال سخی حسین علیہ السلام دی ہوئے تے گال تے پھر دوں گا ویڑے دی ساجی ہے ساجی سمجھ دیو مشترکہ چلو کچھ بندے اجے بھی یاد ہیں کہ حسین صرف شیعہ دا امام ہے شیعہ سنی بھائی تشریف فرماؤ ایک پنجابی زبان دا میں قصیدہ شروع کرن لگا تو میرا دل ہے کہ جہان نو ڈسیے جو عزت حسین کتنی بلند ہے پڑھئے قصیدہ صحیح رب دی سو مکروز جہان حسین دا ہے جنہ دا امام علی ہاتھ بلند کر کے بولو حیدری دوجا نعرہ حیدری تریجا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری بازو بلند کر کے بولو پنجواں نعرہ حیدری میں بار بار سطر دورا رہے ہیں رب دی سو مکروز جہان لفظ حسین ایک باری سارے آنکھوں تے میں ثانی آنکھیں لگا رب دی سو مکروز جہان پچھلے کیا ہے جی رب دی سو مکروز جہان جڑے بندے آدھیں حسین صرف شیعہ دے امام نے آؤ شیعہ سنی بھائی تشریف فرماؤ میں بادشاہ دا نوکر دو 17 وانڈ کرن لگا نکھیڑا کرن لگا کہ میں دسن لگا حسین کس دے تے کون ہے حسین دا رب دی سو مکروز جہان توجہ ہاں بھائی اچھا نے حسین دہے غیرت مند ہر ایک انسان حسین دہے اللہ مان بسم اللہ بسم اللہ بسم اللہ حیدری لطف لوے ایسا ہی ساری پڑھائی بھول جوے آئے میری سطر نہ بھولے آئے میں بار بار آخر ہے رب دی سو مکروز جہان حسین دے غیرت مند ہر ایک انسان حسین دے ایک میں جڑی ہن گل کرن لگا نا کسی بندے سن گل سنائی پھر اس سے 17 لکھیاں گئیاں اور 17 ملک چ نہیں دنیا ہی تواڈے پتر بھرا نوکر دی پہچان بڑی ہیں بھائی جان انہاں دسیا بھی کسے گھارے کسے علاقے چ نہ کوئی گھر آئی سخی حسین دیاں دشمناں دا انہاں چو ایک بندے تے کرم ہویا تے اس گھر تے غازی دا علم لایا اس علم لایا رشتہ دار چھڑ گئے برادری چھڑ گئی ٹبر چھڑ گیا میں ہر ممبر تے آدھرانا پریشان نہ ہویا کرو جنہوں جہان چھڑ جائے انہوں حسین نہیں چھڑ دا ایک بار یہ تھے حسین نو وسا کے تے ویک وانڈ میں ایڈی سونی کر لگا تو اڈی بھی زندگی گزر گئی ہے آزاداری میں نے بھی 12-14 سال ہو گئے اس نوکری سے جتنے سال اللہ لکھے نو اس نوکری گزرنے نہ میرے تو پہلے انڈی دی وانڈ سائیں ہوئی تے نہ میں کر سکیا اور میں کوشش کر سا میں تو انگال وانڈ انڈی سناوا بھئی ہر بندہ مسلح تے میرے حق کی دعا کرے انہاں دسیا اس مجلس کرائی ماتمی کیتا گھر تے علم لایا کچھ عرصے بعد 4 مہینے بعد نا وہ کسی جگہ تے کٹھے ہو گئے فیملی آلے خاندان آلے اس نو مذاق کرن لگ پے تے طنز کرن لگ پے چنگا بھلا وسدا ہے علم لائی تسی چھڑ گیا چپ ماتم کی تی اسی چھڑ گیا شبیر دا نوکر خاموش مجلس کرائی اسی تیرے تو دور ہو گیا وہ خاموش رہا انجھے طنز کر دیا کہ رشتہ دار اس نے کیا تو جو محمد بادشاہ دے پتر دے بوئے تے جھکے ہیں حسین کو لو تن لبھیا کیا ہے شبیر تن دتا کیا ہے ہن حسین دے نوکر نو جلال آیا اپنے رشتہ دار دا ہتھ نہ پیاس اپنی حویلی وچ داخل ہوئے اشارہ کر کے دیا ڈساوا سن شان حسین دی کیے آؤ مایا بھین ابھی شاباش
مہربانی سائی مہربانی بابا ہاتھ کیوں بندے ہو نوکری ہے سائی نوکری ہے سائی جتنی باری آنکھوں میں پڑھ دا پیا بسم اللہ سوڑ شان حسین دی کی ہے یاد رکھے سارا قرآن حسین دہے رب تو پوچھ لے رب رحمان حسین بسم اللہ بھائی حیدری زندگی ہوئے سائیں سارے بولو حیدری زندہ آباد پڑھ دا بسم اللہ اچھا جتنے بادشاہ دے نوکر تشریف فرماؤ ایک قصیدہ میں 13 رجب تے پڑھیا تو میں نے بھیراما حکم کیتا میرا دل لے میں تو رجب گزر رہا ایک دو دن دے بعد شبان دا چند چڑھ جاسی تو سارے دا دل ہوئے نا تو ایک بادشاہ دی آمد دی 70 مخدومہ تا کی تھی پڑھئے قصیدہ صحیح جڑا پاک مران دا جایا ہے جند قدم دارش تے سایا ہے جڑا پاک مران دا جند قدم دارش تے سایا ہے جند کل مخلوق رے آیا ہے آج او کعبے وچ آیا ہے راضی روے آئے تو سا جشن آکھیا تے وہ پڑھی ہوئی ہے کوئی نہ تو میرا دل لے میں قصیدہ تے پڑھ جاوانا جشن آلا بسم اللہ تھوڑی زندگی ہوئے سیدہ راضی ہوئے ایک کو 70 پہ پڑھ داں تے سلام پہ کر داں کون علی بادشاہ بسم اللہ جی بسم اللہ بسم اللہ بسم اللہ مہربانی سائیں جڑا پاک مران دا جایا ہے جند قدم دارش تے سایا جند کل مخلوق رے آیا ہے اج او کعبے وچ اج او کعبے وچ آیا ہے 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 کھلوتا سیدہ دا ذکر قرآن تو گھٹ کوئی نہیں آؤ نجم شرادی قرآن سر تے رکھ کے کائنات دے ہر بندے نو چیلنج کر کے پیادہ ہے دنیا کرے سجدے اللہ دے کعبے نو پر کعبہ جھکدا ہے حسنین دے بابے یہ ہون پاک تھی گئے نہ بچدا کوئی واس لگ دئی تا لائے میں سنے آئے وچ فوجاں دے گئے شمر کمینہ میں سنے آئے وچ فوجاں دے گئے شمر کمینہ اوکھا بیڑے ویر دا قاتل شمر کمینہ میں کو ڈاس گئی ماں زہرائے بی بی آدھیے کوئی تو بھی سجن بلاوے آگے ای بھین دا دے لگھب بی بی آدھیے میں شبیر فوجان دے بدل چڑھ گئے میں علی دی دھیا مرحبا مرحبا پچھلا مائک بھائی بند کر دے اس مائک دا تھوڑا جا آواز دے دے سو چونکہ سال دی محنت
ایک جملہ پڑھ کے دے بعد ایک وین کردا سائیں 28 رجب نو علی دی دھی مدینہ چھڑیا آلیہ رنی نہیں تاریخ پڑھ کے ویکھو 8 ذی الحج بدھ احرام کھلے علی دی دھی پھر بھی نہیں رنی 2 محرم سائیں جڑے چٹیاں داڑیاں لے ہو تسی ماواں دی ڈھولیے چ دکھ سن دے 2 محرم کربلا آئے پھر بھی آلیہ حوصلے چ رہی 7ویں پانی بند ہویا دھی علی دی چہرے اسمت تے پریشانی نہیں آئی جملہ میرا ضائع نہ ہوئے اس جملے دے بعد میں پتہ لگ سی میں کتنا وین کرنا ہے ایک بندہ تے میرے تے سوال کرے نا سیدزادہ اتنے مقام دس سے نہیں کوئی ہو جی اویلا آئے جڑا علی دی دھی رنی ہے اس دربار دی عزت دی قسم ہے بزرگا دیا نس ویلے رنی ہے جڑا 9 محرم ایک آواز آئیے لوگوں شمر آگئے مرحبا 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 پنی خیرات میری آلیہ دی دہلیز تھی پھر علی دی دھی سڑے اما فضا جی دھی علی دی ایک باری اکبر دے پیو نہ کھو نا میرے خیمے آوے شبیر آئے جڑے بندے بھین تے بھرا دے رشتے نو سمجھ دے شبیر بھین دے خیمے چاہے بھین بھرا دے گلے چ وہیں پا کے دی حسین جی او میری استانی بھین بی بی ادی میں کچھ پوچھاں شبیر آدن سنبھل کے پوچھے آئے مدینہ نہیں ہے کربلا ہے بی بی پہ پوچھ دیئے حسین میں پوچھ دیئے کو جہاں اے شمر کون ہے ہائے تے کر سکتے ہو نا صحیح ہائے کرے میں وینٹ کر فرمایا کیوں بی بی آدھی نانے محمد دی قبر تو لے کے نا آج 9 محرم دی فجر تک میں حوصلے چ رہی ہوں حسین جائیں ویلے دا میرے کان تے آواز آیا نا کہ اتھے کوئی شمر آگئے شبیر میرا ہاں پہ اللہ دے بھین دے گل چبائیں کڑ کیا دن ایو تا شمر ہے جس تیرے بھیرا دے گل تے تیرا ضربہ چلا آئی تے علی دی تھی ان بھیرا دے گل چبائیں کڑیاں ان شبیر دے سینے تے بلا تشبیح دوویں ہاتھ رکھے ایتھو تن پتہ لگ سی میں پڑھن کے لگا بھیران پہ یاد دیئے ان ہندے جو اتنے لگ دن کیا تو اڈا لگ دا کوئی نہیں رہ گیا بزرگاں دی تہائی بن دی اس جملے تے سگرا دا بابا زمین تے جھان کے پیا دے بھین لگ دے ہوں دن وس دے آن دے اجڑ جائیے تو پھر لگ دے چھوڑ جان تے جنہ دی ضرورت آئی نا وہ آ گئے بی بی آدھی کون آ گئے بھین آئی نا سہارے واسے پہ پوچھ دیئے تے شبیر پہ آدن حبیب آ گئے زہیر آ گئے ایتھو جملہ سمجھائے بھائی ربط مضمون دا میں ایک جملہ آکھلواں جون آ گئے حسین آدن ہیک رہ گئے اس نو میں بلاؤنے ہی نہیں چاہندہ کیوں حسین آدن پچھلے دنہ چھوئی شادی اجے توڑیو دیا ہتھا تو دیا بہنہ گانا ہی نہیں کھولے بی بی آدھی کون ہے حسین فرمایا نا سعید پتر عبداللہ دا بسرے دے رہنا لے میں نے تیرے سارے مجمع دی ہائے چاہی دیئے تو میں ایک وین کراں بی بی آدھی ہے کون اکبر دا پیو آدھے میری دعا دا جمع ہے بی بی آدھی پھر شریف ماں دا پتر اسی خط توں لکھ دست خط میں زینب کر دی شبیر میں علی دی دھیوں کے وعدہ کر دیا حسین اس دی نگاہ پہ گئی نا میرے نا تے او پیری جتی نہ پیسی پیری جتی پینا بھول ویسی بھین دے آنکھیں مان کے شبیر کاغذ قلم منگائے عمران بھائی مجمع چ اس بندے دی بزرگوں چٹیاں دہڑیاں لے اس بندے دی ہائے چاہی دیئے جڑا بھینا دا بھرا بیٹھے شبیر جس لے کاغذ قلم منگائے تے کربلا دیاں ٹبیاں چ بھین پہ وید دی آئی جڑا اکبر دا پیو پہلی 70 تے پیا لکھ دائی سعید میں غریب دا سلام ہوگی کرنا لیا اس علاقے لیا جس بندے ہائے نہیں کیتی وہ بھی بندہ جان دے کہ بھین مر ویندی ہے بھرا دی غربت برداشت نہیں کر سکتی این بھرا دے ہاتھ رکھ کیا دی حسین غریب نہ سڑا جا علی دی تھی جین دی ہے شبیر خط لکھیا بھین ویہ دی رہی حسین لکھ دا رہا خط لکھ کے نا چلو تحریر اس وینی پڑھتا ان خط بند کر کے نا جون نامی حبشی قاصد نو بلاؤ جون آ گیا شبیر ان خط دے ہاتھ رکھیا خط ہاتھ رکھ کے پیا دن تھوڑے بندے ہائے کر سن مگر ایک وین ہے جو میں سمجھا لے آتے شبیر دن خط لے جا سر جھکے اس ان ہاتھ زانوات سادے مولا کتھے لے جاواں شبیر دن بسرے لے جا ان سر چاہے اس چاہے مولا کتھے بسرا تے کتھے کربلا بہانے نال جدا پہ کر دیو حسین دن نہیں میں زہرا دا پتروں کے وعدہ پہ کرنا تیرا نا اکبر دیں سنگتی اچھا جون جی مولا سعید نو بھی آکھی غریب پہ آدھیا نہیں آونا ہوئی نا تو سفر نہ ویکھی تو گھوڑے دیا واگا چاہوی میں زمین دیا تنابہ چھک دے سی خات لے کے ٹورے آؤ کتھے کتھے ہلکے دے ماتمی ہو میں نے اس جملے تے پتہ لگ جا سی سائی 3 یا 4 قدم سائی ٹورے ہو سی ٹورے آئے نا تے جون دی کانڈ تے ایک ہاتھ آئے
मुड़ के वेख्या ते मंजर केड़ा, हजरत अब्बास दे इमामे दे पेच खुल के ना इंज गल विच आ गए। ते जॉन नूं पिया देन होर ते मैं तेन कुछ नहीं आदा, सईद नूं आखी गाजी पिया दा या हर गल भुल जावी, किसे गैर बंदे दे सामने साडा खत ना खोली। हाए तो तुहाडे वास्ते चाहिए सही, हाए तो तुहाडे वास्ते चाहिए। असी गैरत दे, मैं नौकर हां बाबा धियां दे कज होने, असी गैरत दे सुल्तान हां। एक हाथ रखे अकबर दे प्यू दे कदमां ते, एक हाथ रखे फजल दे प्यू दे कदमां ते। 9 मुहर्रम दी दोपहर नूं जौन करबला दे टिब्बियां च घोड़ा भजाया। सारा दिन घोड़ा सफरां च, सारी रात घोड़ा सफरां च। एक कैफियत सईद दे घर दी सुनो ते मैं बयान करा। नमाज़े फजर साईं 10 मुहर्रम जौन दे घोड़े बसरे दी गली च पहला कदम रखिया। एदो सईद नमाज़े फजर तू फारिग होके माँ दे कोल आ गए। बजुर्गों बड़ी सोहनी हाय की जे, इंशाअल्लाह किसी गम में हाय न करो जेड़े इंज हाय करके रोंदे हो। इंज ना बिला तशबी मेरे वाले पासे विख्या है। माँ दे मुसल्ले दे कोल सईद बह गया, माँ पुत्र वाले पासे डिठे, पुत्र माँ वाले पासे डिठे। ते सईद प्यादा अम्मा जेड़ी रात गुजरी है ना, मैं सह नहीं सकिया। सुन सो माँ पे आदि है, जो कुछ मैं डिठे ना हो सकता मैं सारी जिंदगी ना सह सका। सईद आदा अम्मा के डिठे आदि है, के दसा घर मेरा ही ते मुहम्मद दी धी दा एक हाथ पासे दे। वो कदी उस दीवार का सहारा लेती आई, कदी उस, मैं नौकर सही। सईद जी अम्मा दुआ मंगना शाला मेरे पीरां तो खैर होवे। ए माँ ते पुत्र पे कर दे गल्लां। ए जौन पुछदा पुछांदा सईद दे घर अगे इंज दा कलबाब होया। उठिया ना सही ते माँ पे याद ये कौन हो सी? आद अम्मा को शादी दी मुबारक देवन वाला उस। हाय पे यादी इस वेले मुबारक देवन वाले नहीं आंदे। भज पता कर कौन है। भज पिया सईद हवेली का एक हिस्सा जो करबला लिया ता कि तो बाद वैन करदा। हवेली का दरवाज़ा खुलिया, ये सईद डिठा सही एक नकाब पोशे, वो चेहरे ते नकाब लिबास मैला ते इंज ना नकाब इंज चेहरे तो थले करके पिया दे अंत सईद। सुनिया सही? आदे तेरा नाम सईद है? आदे हाँ मेरा नाम सईद है। अब्दुल्ला दा पुत्र तू है? आदे जी मैं हाँ। ए गल है सईद। आदे तू कौन है? आदे कासद। आदे कित्थों आए? आदे करबला चू। आदे कहीं घलियाई हुसैन इब्ने अली घोड़े दियां वागां चुम के आदे सदक वन्या उन्ना रहमतू जिन्ना रहमतू सफर करके आए। नौकर है तो हुसैन इब्ने अली दा। हाय मैंने तो इंज लगदा सही कायनात मेरे बूहे ते आ गई है। ऐ जुमला है जिस बंदे दे ज़हन पिछले 10-12 मिनट दा मुसाहिब है। सही दादा उहदे चेहरे तो नकाब हटे ना जवानो, नकाब हटे ते आदे उहदे लब्बां ते इतनी खुशकी आई, इतनी थरथराहट आई। आदे मैं करीब होके पूछे तस्से? आदे नहीं बोले। आदे मैं होर करीब होके पूछे प्यासे? आदे सच पूछदे 3 दिन हो गए मैं पानी नहीं पीता। आदे घोड़े दी जीन चवाओ मैं तेन ठंडा शरबत पिवावा रो के। आदे किवें पीवा? करबला कौसर पिवावण वाले तस्से बैठे। वाह भाई वाह, वाह भाई वाह, अल्लाह राजी होवे हाय करन वाले ते। आदे किवें पीवा? करबला कौसर पिवावण वाले तस्से बैठे। ए खत ले 2 गल्लां मजलूम इमाम दियां, तेरा अपना अकीदा मेरा अपना अकीदा। खत सईद दे हथ रख के प्या दे। पहली गल गरीब प्या दे नहीं मेरा सलाम हो। दूजी गल प्या दे नहीं अज चढ़नी है जंज अली अकबर दी करबला दे टिब्बे च। तू आवना होवे तो मैं बतूल दा पुत्र तेरा इंतजार कर सा। तीजी गल शबीर प्या दे नहीं सफर ना वेखी। तू अकीदत नाल वागा चावी तेरा सफर जाने मैं पुत्र बतूल दा जाना। टुरन लगे ते आदे 3 गल्लां नहीं अकबर दे प्यू दियां। एक गल है अली दे जलाली वाले पुत्र अब्बास दी। गाजी पे आदे खत मिली तो गली बाजार घबरा के किसी गैर बंदे दे सामने साडा खत न खोल। आदे सिचके राज है। आदे तू खत पढ़ से तो तेन पता लग वे सी। डकदा रह गया सईद जौन घोड़े दी वाग वलाई। लो मुर्शद राजी रव्या है, मैं वादा अपना पूरा किया। गली दा मोड़ मुड़द्या तक सईद जौन दी कंड वेखी। मुल्क च मेरे हिस्से दियां नौकरियां मुखियां। एक हाय मंगदा वो भी अपनी जाकरी वास्ते नहीं, उस बीबी नूं राजी करने वास्ते जिहड़ी शाम दा पंध करके आई है। ए सही बिला तशबी इंज ना इंज हाथ खत हाँ ना लाया। हुण दरवाजा हवेली दा खुला रह गया। 4 या 5 कदमां ते मां उसी ते दूरों पे पुछदी है सईद कौन आया? अम्मा कासद। कित्थों आया? आई जुमला सुनी भाई करबला चू। कै भेजे आई? हुसैन इब्ने अली तलियां टेक के आदि हाँ अकबर दी शादी दा खत हो सी। इमाम वादा किया जो मैं अकबर नूं परनाए सा मैं तुहानूं शादी ते बोले सा। दिन ही नेड़े आ गए, इमाम दा वादा नेड़े आ गया। इत्थे फिरमान कोई भोल पैन सईद बहाया नूं अम्मा नाई बांदा पानी अम्मा नाई पींदा। आदि हो किवें सकदा है? कासिद होवे हुसैन इब्ने अली दा ते टुर जावे तस्सा। मां दे पैर नप के आदा इक्को गल करदा ही किवें पीवा? कौसर पिवावण वाले तस्से
سعید جلدی کر خط کھول من خط سنا من بھول پہ پوندن پھر آدھی ایک لازا پہلا وین ماما بھیڑا دے حصے دے بھائی تو انہوں سمجھ آوے ہائی کرے آدھی ایک خط تے سگرا دے بھیرا دی شادی دا ایک لازا حوصلہ کرنا میں تیریاں بھیڑا نے بلاواں تیریاں بھیڑا میں نہ تے پھر سگرا دے بھیرا دی شادی دا خط پڑی کہرا نالے ادھیاں دے دروازے تے ہاتھ مار کے پیا دیئے ٹورا اکبر دی شادی دا خط آگئی ہے اینیاں جی میں جھکالے پاسے پانی آندہ ماں مسلح تے بہ گئی سجے پاسے سعید کھبے پاسے سعیدیاں بھیڑا ماں دیئے لے وے سعید ہون خط پاڑ کم دیو یا ہتھا نال خط کھولے پہلی سطر تے لکھے آئی اِنَّا لِلَّهِ ہائے کر لوی ہائے تیرے واسے چے ہاں جی تیرے واسے چے نہیں ہائے میں نوکر اسائی وَإِنَّا لَهِرَاجِعُونَ دیئے بھولتنے گیا خط حسین دا آئے تمہو دیا آدم دعا کر آج میں خط نہ پڑھا گجڑا خط لکھ دے آئے من حسین ابن علی اللہ جانے کے بنے آئے خط تے لکھے آئے من حسین ابن فاطمہ تو زہرہ اما جان دیئے پتر جیڑے غریب ہو ونجن خطہ تے ماما دے نا نہیں لکھ دے ماں پہ سن دیئے بہنہ پہ سن دیئے سعید پہ پڑھ دے سعید میں غریب دا سلام 28 رجب مدینہ چھوٹ گیا 8 ذوالحج میرے بدھے آرام کھل گئے 2 محرم میں کربلا آیا 7ویں میرا پانی بند ہویا سعید میں تیر کدی بھی نہ بلاوا میں لوہے محفوظ تے اکبر دیاں سنگتیاں تیرا نا ویکھے آئے سعید آمنو بھی گھوڑے دیاں واگا چاویں میں کربلا بیٹھا میں مدینہ نہیں تیرا سفر جانے میں حسین جانا اور رومن علیہ سعید ارادہ کیتے میں روندیاں اکھا نال خط بند کرا بہنا دیا نوے سعید اج لگ دے خط دے دوجے پاسے کوئی تحریر ہے اور منہ تے ماتم کر کے آدھے دعا کرو شالا میں مر جاوا آدھگر کے پڑے آدھے لکھیا سعید بھیرا میں زینب دا صلاح مرحبا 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 ہائے کر کے رونا ثوابے ہائے کر کے رونا ثوابے ماں دیا قدمات جھان پیئے آدھے اممہ کجا بطول دیا دھیاں کجا میں کنیز دا بچڑا اممہ میرا مرشد اکلا نہیں میرے مرشد دیا بہنا نال آئی ہوئی مال پاسے ٹورے تے ماں پہ یادی سعید ساچ پوچھ دائیں میں تینے جمعی آج دے دین واسطے بہنا لے پاسے ٹورے ایسائی متھے تیات رکھ کے پہ یادیاں ٹور وانج مردائیں تمار جائے انشاءاللہ زینب دا بھیرا بچ جاوے نوکران اشارہ کر کے دے جلدی کرو میرا گھوڑا تیار کرو تیر ہتھیار کمان لٹک گئے سعید دا گھوڑا تیار ہویا گال میری اس بندے ناڑے جڑا دھیاں دا پیو بیٹھے سعید ارادہ کیتا ہے میرا کابچ قدم رکھا ماں دیے ناوے سعید او بھی کسے دی کچھ لگ دیئے جن دیا ہتھا دے اجے تو کرنا تیاری کر تیاری رل کے مکان دئیے آدھے اممہ کی دا چھپاوین دا دورے آدھے او دیا ہتھاں تو تیجے توڑی مہندی دا رنگی نہیں لتھا آدھے ہو سکتا اجازت منگا تے اجازت نہ دے وے بی بی آدھے نہیں آمد تین اجازت گھنا دے وہاں اگو سعید دی مائے پچھو سعید دیا بہنا سعید آدھے میں حجرہ عروسی چاہیاں منظر کیڑا میری بیوی سرخ لباس لہا کے کالے کپڑے پائی بیٹھی زمین تے لیک کے مار کے آدھی اللہ میرا واس کوئی نہیں لگ سعید آدھے میں کول کھلو گیا ان میں متھے تے دو میں ہاتھ رکھن میں آکھے میں آج توڑی چھپائے میں مدینے علیہ سعیدان دا نوکرا آج میرے مرشد اوکھی بن گئی ہے یک اللہ نہیں وہ میرے مرشد یا بھیڑا لائی ہوئی ہیں سعید آدھے میں ٹوریا جملہ سمجھی سعید آدھے میں ٹوریا وینا اتھے رمے تیری مرضی گھر جاوے تیری مرضی سعید آدھے واپس نہ واللہ عدت پوری کرن تو بعد شادی کرے تیری مرضی شادی دا نہ آیا دیا جے تو چھپائے تو میں بھی چھپائے تیرے گھر خاتا ہے میرے حجرے کوئی کالے برکے آلی آئیے میں نو جگا کے پیا دیئے جاگ میری زینب رول اے ہن بنیے کربلا نوکرہ دھی علی دیا راضی ہولی سعید تو علی دیا پتران دا نوکرے جڑ دیا وے میں وین کرا سعید میں علی دیا دھیاں دی کنیزہ سعید تو علی دیا پتران دی خدمت کری میں علی دیا دھیاں دی خدمت کرسا بزرگا دیا 10 محرم دی فجر سعید تے سعید دی زوجہ سعید دی ماں دیا قدمت ہاتھ رکھیں زوجن گھوڑے تے بہا کے گھوڑا ٹورے اس سارے رستے دی کانڈ تے ہاتھ رکھیا دیئے وے سعید گھوڑا مٹھا ٹور وے سعید میں عورتاں میں سفران دی ہیلک نہیں کہ رنالے امین ممبر دی قسم ڈہوی دے ڈپا پہ ڈھل دیا ہے سعید گھوڑے ٹپے کربلا تے پہلا قدم رکھیا ہے جیڑی سارے رستے آدھی رہی ہے مٹھا ٹور ہون کان تے متھا مار کے آدھی ہے جتنا بھجا سکتے بھجا آدھے ہون کیا بڑے آدھی ہے کالا کوئی ہولے ہولے پہ آدھے حال منا
سید آدھے میں گھوڑے دیا واگن چھکی دیتی ہے مینو ایک پاسے کالے خیمے نظر آئے آدھے میں زوجہ لایا میں کہ ٹور ونجیو میری مرشدادیاں دے خیمے سید آدھے میں گھوڑے تو دھراک ماری ہے میں تریجے ٹبے دی لاہی لتھا اس ویلے کربلا حلیے جڑا اشس بن قیس کندی حسین دی عدالفجات پایا ہے آدھے میں تلوار کٹ کے آکھے حق اللہ نہ سمجھو میں سید آ گیا سید آدھے میں فوجہ جو رستہ بنایا ہے منظر کے رائے کہ 4 سالان دی سیدزادی آئی جہندے نکے نکے ہاتھ بدی ہویا ہے قاتل دے پاسے وے کے پیا دیئے ہاتھ کاٹ میرے پیو